امریکی فوجاں نے ایران دے خلاف نویں حملے شروع کر دتے۔ ایران دے ساحلی علاقیاں وچ دھماکیاں دیاں آوازاں۔ ایرانی میڈیا دے مطابق زیرک تے بندر عباس وچ دھماکے دیاں آوازاں سنیاں گئیاں۔ چار بہار تے کونارک وچ تقریباً 10 دھماکے دیاں اطلاعواں سامنے آئیاں نیں۔ دھماکے دیاں بعد چار بہار دے کجھ حصیاں وچ بجلی بند ہو گئی۔ صوبہ بوشہر وچ دھماکے دیاں آوازاں سنیاں گئیاں۔ امریکی سینٹرل کمانڈ دے مطابق کارروائیاں دا مقصد آبنائے ہرمز وچ بحری خطریاں دا خاتمہ ہے۔ امریکی عہدیدار دا آکھنا ہے کہ حملیاں وچ اینٹی شپ میزائل تنصیبات نوں نشانہ بنایا گیا۔ امریکی ویب سائٹ ایکزیوس دے مطابق حملیاں وچ پاسداران انقلاب دے ساحلی ریڈار نظام ہدف بنے۔ نائب ایرانی وزیر خارجہ کاظم غریب آبادی نے آکھیا، امریکی جارحیت دا جواب ضرور دتا جائے گا۔ ایرانی میڈیا نے فوجی ذرائع دے حوالے نال دعویٰ کیتا کہ ایرانی مسلح فوجاں چھیتی خطے وچ امریکی فوجاں نوں۔ ایران اتے حملے بحری جہازاں اتے حملیاں دا بدلہ نیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی میڈیا نال گل بات، آکھیا، ایرانی حملیاں تے 20 گنا ودھ طاقت نال جواب دیواں گے۔ جو ایران نے انج ہور کیتا تے اوہنوں بدترین حملیاں دا سامنا کرنا پئے گا۔ ٹرمپ دی آبنائے ہرمز دی فیر توں ناکہ بندی دی دھمکی۔ اپنی زندگی توں متعلق خدشہ دا اظہار، کہندے نیں، ہو سکدا ہے میں مارا جاواں، کیوں جے میں پوری دنیا وچ پہلا ٹارگٹ ہاں۔ ایرانی مینوں مارن دی کوشش کر سکدے نیں۔ نواں تنازعہ کسے دے مفاد وچ نہیں، پاکستان دا خطے وچ کشیدگی ودھن اتے گوڑھی تشویش دا اظہار۔ اسلام آباد مفاہمتی یادداشت اتے عمل درآمد یقینی بنان اتے زور۔ ترجمان دفتر خارجہ دا آکھنا ہے، امن لئی مذاکرات تے سفارتکاری واحد رستہ ہے۔ سارے فریقاں توں تحمل دا مظاہرہ کرن دی اپیل۔ وزیراعظم شہباز شریف اج اک روزہ دورے اتے کوئٹہ اپڑن گے۔ وزیراعظم کوئٹہ وچ امن و امان توں متعلق اجلاس دی صدارت کرن گے۔ وزیراعظم شہباز شریف دی زیر صدارت ایپکس کمیٹی دا اجلاس وی ہووے گا۔ بلوچستان وچ امن دی صورتحال دا جائزہ، اہم فیصلے کیتے جان گے۔ متعلقہ حکام وزیراعظم نوں سیکیورٹی صورتحال اتے بریفنگ دین گے۔ ہندوستان بلوچستان وچ دہشت گردی کر رہیا ہے۔ دہشت گردی وچ بھارتی پراکسیز ملوث نیں۔ کوئی مائی دا لال پاکستان نوں نیواں نہیں وکھا سکدا۔ پاکستان وی ایتھے ہے تے بلوچستان وی۔ دہشت گرداں تے انہاں دے سہولتکاراں دا ہر حد تک پیچھا کراں گے۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دا دو ٹوک اعلان، آکھیا، دہشت گرداں نوں افغان طالبان رجیم دی پشت پناہی حاصل ہے۔ بلوچستان وچ چار دیہاڑے وچ دہشت گردی دے تن واقعات، شہریاں سنے فورسز دے 42 جوان شہید، جوابی کارروائی وچ 54 دہشت گرد مارے گئے۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری نے میڈیا بریفنگ دے دوران دسیا، پہلا واقعہ 4 تے 5 جولائی دی رات نوں ہویا۔ فتنہ الخوارج نے ہنا اوڑک وچ مقامی بندیاں اتے حملہ کیتا۔ چار معصوم شہری شہید، چھ زخمی ہوئے۔ 6 جولائی نوں منگی ڈیم زیارت دے نیڑے پولیس چوکی اتے حملہ کیتا گیا۔ 15 دہشت گرد ہلاک، نو پولیس اہلکار شہید ہوئے۔ 6 جولائی توں جاری آپریشن وچ کئی خوارج ہلاک ہوئے۔ سمندر وچ ڈگ کے تباہ ہون والے نجی کمپنی دے کارگو طیارے دا ملبہ لبھ گیا۔ پاک بحریہ تے ایم پی ایس اے دا سمندر وچ 12 گھنٹے توں ودھ آپریشن، لاپتہ طیارے دا ملبہ لبھ لتا۔ کارگو طیارے دا ملبہ اوماڑہ دے ساحل توں 53 ناٹیکل میل جنوب توں ملیا۔ ہور شواہد تے عملے دے ارکان نوں لبھن لئی ریسکیو کارروائیاں جاری۔ پاک بحریہ تے پی ایم ایس دے بحری تے فضائی اثاثے سرچ آپریشن وچ مصروف۔ تے لاہور سنے پنجاب دے مختلف ضلعیاں وچ بارش، گوجرانوالہ تے ماناوالا وچ وی بدل کھل کے وسے۔ سانگلہ ہل تے سرائے مغل وچ وی طوفانی ہواواں دے نال تیز بارش۔ پشاور تے آلے دوالے علاقیاں وچ بدلاں دے ڈیرے، ٹھنڈیاں ہواواں چلن نال موسم خوشگوار۔